ایہہ سارا اک ہی ہے؟ نہیں، نہیں، ایہہ اک لڑی بھائی۔ اچھا، اک لڑی، فیر ایہہ اک دا تاں فائدہ کوئی نہیں۔ اوہ نہیں۔ اچھا۔ اس طرح آنی ہے نا ایہہ۔ ہاں جی، اس طرح۔ ہاں جی، ہاں جی، بس ٹھیک ہو گیا۔ ایہہ وی خوبصورت ہے۔ ایہہ ویکھو نا بھائی جان۔ ہاں جی، ہاں۔ اس طرح گلے۔ اپنے گلے چ پاؤ کھاں بھلا۔ تے چیزاں پئیاں گھٹ۔ ہن چلدے آں بازار سر، اوتھوں بازار جا کے دیکھ رہے آں۔ ایتھے لے کے سڑک تے اگے ویہڑیاں دے سامان بکریاں دے اوہ لے کے پھردے ہوندے، اوتھے جا کے دیکھنے آں، انشاءاللہ تعالیٰ آپاں نوں اوتھوں مزید اچھی چیز مل جائے گی، کیونکہ ایہہ کم ہوندے شوق دے، ہیں، جنہاں نے دتا اوہ وی خوش ہون تے آپاں جدوں کرنی اوہناں دے قربانی تے آپاں وی خوش ہوئیے۔ بھائی جان، ایہہ کنے دا ہے؟ 1.5 لکھ۔ ایہہ کنے دا بکرا؟ 1.5 لکھ۔ اچھا، دینا کنے دا؟ نہیں، جیہڑا لینا، لینا دس۔ ہاں۔ دیکھو جی، فائنل کی ہوندا، لین والا آہندا جی مینوں ہی گاڈی تے دین والا تے زیادہ۔ اڈل ہے۔ اڈل ہے۔ اچھا، کنے دا؟ فیر وی تھوڑا دسو آئیڈیا، فائنل دسو۔ کوئی نہیں جی، تسی آپ ہی کرو۔ سر، تسی، میں تاں کہواں گا 70,000، ہن تہاڈی چیز ہے۔ 60 آکھو۔ تہاڈی چیز ہے، میں اوہی کہہ رہیا، تسی جیہڑی دینی ہے اوہ دسو لینے۔ اوہ تاں پکے تسی ریٹ لاؤ تاں جی، تاں ہی پتہ لگدا۔ سانوں نہیں پتہ، اسی کیہڑے کاریگر بندے آں۔ ہن نہیں پتہ، 1.5 لکھ دیو تے لے جاؤ۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، فریج جیہڑی ہے نا اتنی چمک گئی تے خوبصورت ہو گئی ہے، تے نیچے والے خانے وی نا شیشے وانگوں چمکن ڈیا وا، تے لائٹ وی چلن ڈئی ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی ٹھیک، اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ پاک دی خاص رحمت ہے تے اج جی فیر جانا وا قربانی دا جانور لین واسطے انشاءاللہ۔ تے نالے جی ناشتہ وغیرہ جیہڑا نا میں عمران دا خود اسی ناشتہ کر لیا وا تناں نے۔ تے اماں جی ہن ناشتہ کرن ڈئے، میں کہ نال صفائی وغیرہ کر کے نا تے فیر انشاءاللہ قربانی دا جانور دیکھن۔ تے ہن جی نا گرمی وی بہت زیادہ وا تے صفائی وغیرہ کر لینی آں۔ تے میں کہیا پہلے دھون والے کپڑے جیہڑے گندے نیں، ایہہ پا کے صفائی سفائی کر لاں گی، کیونکہ پسینہ بہت آؤندا نا، فیر کپڑے خراب ہو جاندے آ۔ اس لئی میں کہیا ایہناں نوں استعمال کر کے نا بعد چ ایہناں نوں دھو کے کھول داں گی تے دوسرے چینج کر لاں گی۔ استاد جی، کیا منظر ہے۔ ماشاءاللہ جی، ایہہ پنڈاں دے حالات۔ بکرا دیکھو، بکری دے اُتے چڑھیا ہویا مجھ دے تھلے اتر۔ اس جگہ تے آئے آں جی اسی قربانی دے ہن جانور ویکھن واسطے۔ اللہ خیر کرے، دعا کرے کہ اللہ سانوں دے دے۔ ماشاءاللہ جی، اسی اس ڈیرے تے آئے آں جی بکرے دیکھن واسطے۔ کنا پیارا درخت بڑا ہے جی، ایہہ دیکھو کنا بڑا درخت ہے۔ ایتھے جی قربانی دا جانور دیکھنا ہے۔ لکھ دا بھائی جان، ایڈا، میں تمہیں چھڈ کے گیا ایڈا۔ آ شام والی مسجد۔ کنے دا؟ 1.5 لکھ دا؟ اللہ دی قسم۔ اچھا۔ اوہ پیسے پولا اتھے بس۔ ماشاءاللہ جی، ایہہ بکرا ساڈا پہنچ گیا۔ اللہ پاک بس قبول کرے۔ اللہ پاک جیہڑا ہے بڑا رحیم ہے، کریم ہے۔ شکر الحمدللہ جی، جنہاں دی ایہہ قربانی اللہ قبول کرے جی۔ پٹھے جی ماشاءاللہ اسی ایہدے واسطے اوتھوں ہی لے لئے سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوتھوں جی اسی ایہدے واسطے پٹھے لئے تاکہ جیہڑا نا ایتھے آ کے شور شور نہ کرے، تاکہ رج جاوے۔ رجیا تاں ماشاءاللہ پہلے ہویا، جدوں اوتھوں لیا نا کھا رہیا سی چارہ۔ تے سمجھدار ہے ماشاءاللہ، رولا نہیں پا رہیا۔ Thank you sir, thank you بکرا جی، تسی تے شور رولا نہیں پا رہے، نہیں تاں اکثر بکرے رولا بہت پاندے نیں، ہے نا؟ جی بھائی، اجازت دیو بھائی جی۔ بکرا جی میں پہلے اندر بنھیا سی، باہر پہلے بنھیا سی، فیر اندر بنھ دتا۔ ایہہ چارہ چورا واہوا کھوایا جی، کیونکہ میں جی بازار گیا سی۔ تے ہن ماشاءاللہ جی دوبارہ فیر ایہنوں ایتھے پٹھے پا تے میں کہیا جی باہر دی تھوڑی کھلی ہوا لوے۔ تے مقدس تے جنت گل تے امی بڑے خوش نیں جی بکرے نوں دیکھی جاندے۔ جنت گل تاں میمے میمے کردی پھردی، کی کہندی؟ میمی؟ میمی۔ جنت، میمی کدھر ہے؟ میمی۔ ہاں، ہاں، میمی۔ میمی، ماشاءاللہ جی۔ ایہدے کول اج جیہڑا ہے نا، سوہنا کنے ہے؟ میں سوہنا، امی سوہنا، مقدس سوہنا۔ آپاں ٹاس پانے آں، قرعہ اندازی کردے آں۔ ہیں؟ ہاں، قرعہ اندازی کردے آں، جیہدے ناں نکل آیا، اوہ باہر بکرے کول سوے گا۔ ٹھیک ہو گیا؟ چلو جی، اج ساڈی قرعہ اندازی ہونی ہے قربانی دے بکرے واسطے۔ ٹھیک ہو گیا امی؟ تے میں ہن اونی دیر دودھ لے کے آیا، تسی بیٹھو بکرے دے کول، انجوائے کرو۔ چارہ جی الحمدللہ بکرے واسطے میں ہور لے کے آیا، ایہہ دیکھو جنتر۔ تے اس توں علاوہ جی ایہہ جیہڑا ہے نا کچرا سچرا صاف کر دینے آں، باہر سٹ دینے آں۔ ہن بکرے نوں ایتھے لے کے آؤنے آں تے مقدس تے امی نوں کہنے آں کہ اندر آ جاؤ۔ ہاں جی، لے چلیے اندر۔ رج گئے او؟ بکرا جی، تہانوں ہوا بو لگ گئی میری جان؟ قربان جاوے۔ چلیے اندر پیارے، چلیں اندر۔ ایہدا ناں پیارے رکھ دتا اج توں بعد۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا پیارے۔ ایتھے وی ماشاءاللہ جی اینا اینا کھا لیا ہیگا چارہ۔ اج ایہنے ماشاءاللہ جیہڑا ہے نا 800 روپے دا چارہ کھا لیا۔ ماشاءاللہ۔ بہت ہی ماشاءاللہ کھاندے پیندے گھر دا۔ دیسی بکرا، ایہنوں جیہڑی شے کھوا دینے آں جی، ایہہ اوہی کھا لیندی ہے۔ سوری، کھا لیندا۔ کل ایہنوں بسکٹ کھوایا، بسکٹ کھا گیا۔ روٹی کھوائی، روٹی کھا گیا۔ نان کھوایا سی، نان کھا گیا۔ ہر چیز ماشاءاللہ کھا جاندا۔ ہاں جی، ماشاءاللہ۔ جنت گل دی طرح ہر چیز کھا جاندا ہے۔ جنت گل ایداں ہی ہے۔ جھاڑو مقدس دئیں، میں آہ سٹ لواں اونی دیر بعد۔ قربانی دا جانور ہے جی، صاف ستھری جگہ ہونی چاہیدی ایہدے واسطے۔ جدوں وی نویں جگہ تے بنھیے نا۔ سکون نال بیٹھ جائے تاکہ تھلوں ایہدی مینگناں مونگناں نہ لگن۔ جانور ماشاءاللہ جی سوہنا ہے۔ میری یوٹیوب فیملی، تسی کمنٹ کر کے دسنا کہ آیا کہ سوہنا جانور اسی لیا۔ شکر الحمدللہ۔ چلو جی، بکرا وی اندر آ گیا، صفائی وی ہو گئی ماشاءاللہ، پانی وی رکھ دتا تے امی جان وی اندر آ گئے۔ آ جاؤ جی، آ جاؤ، قرعہ اندازی کر لئیے، مقدس سوہنا یا میں سوہنا یا امی سوہنا۔ پرچیاں لے آ تن۔ ایہنوں کی؟ ڈڈو توں ڈر گیا بکرا۔ ایہہ کدھروں آ گیا؟ آہ دیکھو، ہاں، پٹھیاں چ وڑ گیا۔ ایہنوں کڈھاں ایتھوں۔ نکل باہر۔ نکل گیا، نکل گیا، نکل گیا مکھن۔ چلو جی، ہن ہو گیا قرعہ اندازی the time. قرعہ اندازی چ بھاویں جت جاواں میں یا ہار جاواں، ٹھیک ہو گیا۔ اچھا۔ یا اماں ہو گئی۔ سوہنا تے فیر وی تسی۔ فیر اوہ قرعہ اندازی دا پوندا ہی نہیں جے سوہنا میں آں تاں۔ ہاں جی۔ پرچیاں بھاویں شوق نال تسی کرنیاں تے کر لو۔ سوہنا نہیں، فیر فائدہ ہی کوئی نہیں۔ کیونکہ اماں جی کے توں باہر سوہنا ہی میں تاں فیر پرچیاں مینوں پان دا کی فائدہ؟ جنت گل نوں بکرے کول کرے نا۔ نو، او دیکھو میمی، میمی۔ جنت گل، میمی۔ میمی۔ میمی، اس کے پاس جاؤ، میمی کے پاس جاؤ۔ مقدس لے جائیں۔ مقدس، اس کو ہاتھ پھراؤ اوپر۔ یہ کیٹو نہیں ہے بیٹا، یہ بکرا ہے، بکرا۔ بکرا، بکرا، کیٹو نہیں۔ بکرا، بکرا، بکرا۔ او بکرا بھائی، بکرا، بکرا۔ قربانی کا بکرا۔ نہیں، اوہ بکرے نوں کہہ رہی ہے کہ کیٹو ہے۔ بکرا، قربانی والا بکرا۔ اللہ کی راہ پہ قربان کرنا ہے یہ، تاکہ یہ جنہوں نے دیا ہے ان پہ اللہ پاک راضی ہو۔ آمین۔ ہاں۔ مطلب بکرا۔ چل بکرے بیٹھا ہے، ہاں؟ نہ چھیڑ ایہنوں، ہیں؟ بیٹھا بیچارہ بیٹھا رہن دے۔ نہیں چھیڑنے۔ نہیں، سویرے ایہنوں کھلاواں گے ایہدے نال۔ جی ایتھے بہت ہے اج کتر شتر وی بڑی لڑدی، مچھر لڑدا، تے میں جی اتروں لین چلاں پکھا۔ مقدس، میں فیر پکھا لئی آواں، ہیں؟ ٹھیک ہے، میں پکھا لے کے آواں کہ رہن دیاں؟ ہاں، مچھر بہت ہوندا رات نوں تے پسینہ وی بڑا ہوندا، تاکہ بکرے نوں وی ہوا لگے گی، نال مینوں وی ہوا لگے گی، تہانوں دوناں نوں ہوا لگے گی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ بکرا تاں جی میں تہانوں جداں کہ پتہ کل لے آندا سی تے بکرے واسطے میں پکھا چلایا سی، رات وی چلدا رہیا کیونکہ راتی مینوں وی ہوا لگدی سی، بکرے نوں وی لگدی سی، کیونکہ بکرا میں اوتھے بنھیا ہویا سی۔ تے جی ہن بکرا جیہڑا جی میں آہ پٹھے پُٹھے پا کے بنھیا ہے، ویکھو۔ آٹا میں مقدس وچوں پا لیا آ، اینا کو صحیح ہے۔ میں کہیا بکرے نوں ددھ ہی پلانے، کل دا بکرا آیا نا، پانی اوہنے صحیح پیتا ہی نہیں۔ تے آٹا ہے ہی ہے۔ آٹا وی لے کے آنا جی، صبح نی عید آ۔ اج دکان فیر چھٹیاں، دکاناں بند۔ ہاں، کل تے عید آ۔ آٹا وی، گھی وی تے مٹھا عید تے پکان واسطے۔ او تیرا بیڑا تر جائے۔ کیونکہ سالن وی تے کھانا ہے نا۔ گرم مسالہ تو پچھلی دفعہ وی منگوایا، فیر؟ گرم مسالے the powder نہیں لے کے آئے تسی؟ لے کے نہیں آیا؟ چلو آٹا تے لے آؤنا نا، باقی چیزاں بعد چ دیکھاں گے۔ پہلے میں بکرے نوں پانی پلا لاں۔ اور صفائی سفوئی وی کرنی ہے، باہر دھپ وی بڑی ہو گئی ہے۔ دو مسالے وی لے کے آنے، گرم مسالہ تے تکہ مسالہ۔ نہیں، خشک میتھی۔ خشک میتھی۔ میں سوچ رہیا پہلے صفائی کر لواں، فیر پانی ددھ دے پا کے پیانا، کیونکہ گرا گرو نہ دیوے۔ ہیں؟ میں کہیا کہی سائیڈ تے کر لو نا۔ کہی؟ پکھا چلایا تیرے واسطے شہزادے، پکھا چل رہیا، شوں شوں دی آواز آ رہی نا بکرا دی۔ کیوں پیارے؟ نہیں مردا، ٹینشن کیوں لے رہی مقدس؟ توں صفائی تاں کر۔ آ پیپ شیپ میں کڈھدا باہر۔ سارا کچرا ہویا پیا جی، مینگنا شینگنا بکرا صاحب نے۔ کڈھ لے، کڈھ لے تھلے اچھی طرح۔ ایہہ دھونا پینا پانی مار کے نا، ایہنے پیشاب شوب وی کیتا ہویا، مینگنا وی۔ میں ایہنوں چھوڑیا ہویا اے تاکہ مقدس صفائی کر لوے۔ آٹے چ منہ مار ای لیا ایہنے، تاکہ پانی ایہنوں جی پیوانا۔ ددھ ای صاف اے، گرم ہویا پیا۔ چھیتی کر، بکرا میں باہر بنھیا، ویکھ بکرے نے وچ منہ مار ای لیا آٹے چ۔ بکرے میں باہر بنھیا، چھیتی کر کے صفائی کر لے، فیر لے آواں۔ اوہ کلا شور شور کر رہیا۔ کہی پراں رکھ دے۔ ادھر جنت گل نے الگ ای شور پایا۔ کیوں بیٹا، کیا ہو گیا؟ خیریت تو ہے؟ او۔ اس نے مارا ہے آپ کو؟ ٹینشن نہ لو، ہم بھی مارتے ہیں۔ او پت، کیوں شور پایا اے؟ اسی ایتھے ای ہیگے آں، تیرے واسطے صفائی سفوئی کر رہے آں، سیج سوج بنا رہے آں تاکہ تینوں چارہ دئیے، ددھ والا پانی دئیے، آٹے والا۔ دھپ وی جی آ گئی اے۔ الحمدللہ جی، ایتھوں وی میں دھو لیا تے سیڑھیاں وی تھلیوں دھو دتیاں تاکہ بکرا ایزی ہو کے بیٹھے۔ ہن جی میں کہیا پانی بھر لئیے تے ددھ وچ آٹا پانے آں تاکہ بکرا جیہڑا نا پی لوے۔ گرمی وی جی بہت زیادہ، بہت گرمی اے۔ ویکھو سارا پانی کھلر گیا جی، ایتھوں وی دھونا تاکہ سیکنڈ ٹائم جیہڑا نا بکرے نوں باہر گلی چ بنھ دئی دا تے ہوا لگدی لگدی رہندی اے۔ کنا گندا سی جی پہلے ایتھوں وی تے سیڑھیاں دے تھلیوں وی، ہن صاف ہو گیا نا۔ ظاہر اے جداں اسی صاف بسترا پسند کردے آں یا صاف جگہ تے بہنا، اسے طرح ای جی ایہہ جانور ہوندے آ، نالے قربانی دے جانور اے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن رج کے پی لے گا۔ آٹا سارا جی میں پوا دتا تاکہ بکرا بعد چ وی پی لوے۔ آ جا میرا سوہنا پت، میرے پیارے، پانی تیرے واسطے بڑا ٹھنڈا مزیدار بنا دتا۔ او ہن پی، ماشاءاللہ۔ ہن پت تینوں کھول لواں۔ ایہنے جی اج پتہ کی کیتا بکرے نے، اوہ تہاڈے نال شیئر کردا۔ پت ٹھہر تاں جا، ایہہ زور نہ لائیں، ہتھ وچ آ جانا۔ چل، چل، چل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ڈگ نہ جائیں میرا پت۔ چل، چل، اندر چل، پانی اندر پیا میرا پت۔ ادھر، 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 ادھر۔ آ دیکھ، آ دیکھ، پی ہن پانی رج کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کن لمبے اینے کہ وچ پانی دے پے گئے۔ شکر الحمدللہ جی، دھپ تاں بڑی تیز سی جی، تے ساری دیکھو ماشاءاللہ جی میں صفائی کر دتی اے تاکہ ایتھے ہن شام نوں بکرا بنھاں گے۔ پانی وی چھڑک دتا کیری تے، میں کہیا تھوڑی ٹھنڈی ہو جائے گی۔ تے ادھر جی اس توں علاوہ بکرے نوں میں سیڑھی تھلے بنھیا اے۔ آہ دیکھو نا، بکرے نوں سیڑھی تھلے بنھ دتا تاکہ چھاں تے روے۔ اگے چارپائی کھڑی کر دتی، نال ای ایہنوں چارہ پا دتا۔ بڑی سیف جگہ تے اور ٹھنڈی جگہ تے کھڑا، کیونکہ میں دھو دتا فرش وی تھلیوں سارا، سارا کچرا مچرا صاف کر دتا جی۔ ہن جی دھپ بڑی ہو گئی، پیاس مینوں وی بڑی لگی۔ ہن تھوڑا سانس لینے آں، ٹھنڈا پانی پینے آں تے فیر جی اگے انشاءاللہ تعالیٰ ولاگ سٹارٹ کراں گے۔ تھوڑا جیہا ٹھنڈا ہو لوے موسم۔ مقدس یار، پانی پلائیں۔ کپڑے وی جی میرے سارے گلے ہو گئے نا، دیکھو میں وی جان کے گلے کیتے تاکہ گرمی چ سکون ہووے گا۔ ماشاءاللہ جی، جنت گل نے چھوٹی جیہی جتی پائی، بسم اللہ۔ چڑی کا آٹا ڈل گیا۔ اچھا، فرشی نے مارو، مارو اس کو، مارو۔ ہئیا۔ باہروں جی صفائی ساری میں کیتی اے، دھو دھو کے ہٹا جی، اندروں ہن مقدس شروع ہو گئی اے۔ تے چلو ٹھیک اے جی، اندروں وی صفائی ہو جائے گی، تپڑی شپڑی مقدس لا لے گی۔ جنت گل دی جتی صحیح ہو گئی اے۔ میں سوچیا سی جی جنت گل جتی نال نہیں ٹر سکے گی، لیکن ماشاءاللہ دیکھو نا، آہ دیکھو ٹردی پھردی اے۔ واہ، گڈ ہو گیا ہیں۔ کمرے دی کی حالت ہوئی پئی سی، ہیں؟ ستیاناس ہویا پیا سی، سوا ستیاناس۔ ہن ماشاءاللہ صاف ہو گیا۔ کولر اپنے دے پکھے فیر مٹی نال بھرے پئے۔ پکھا امی والے کمرے چ کر دو۔ اوہ کمرہ چھوٹا اے، اوہدے وچ کداں سواں گے سارے؟ تسی ایتھے اندر سوں جاندے او، میں باہر سوں جانا بکرے کول۔ ادھر وی ساری صفائی سفوئی کر لئی۔ پیارا جیہڑا جی نا ساڈا شہزادہ پیارا، پیارا شہزادہ۔ ایہدے سامنے جے اسی کھڑے رہیے تے ایہہ چپ ہے، یا ہی تھوڑا جیہا غائب ہوئیے، ایہہ شور پانا شروع کر دیندا کہ مینوں چھڈ گیا۔ لو جی، ماشاءاللہ، مقدس نے جی فریج صاف کرنی شروع کر دتی ہے۔ اینی برف جمی سی وچ۔ لو جی، ماشاءاللہ، ایہہ وی کافی دناں توں کہہ رہی سی جی فریج صاف کرنی ہے، آخر کار شروع ہو ہی گئی ہے۔ کیونکہ جی ایہہ فریج وی میرے خیال ہے اسی جدوں کچے گھر سی، یعنی کہ سال نہیں تاں 8 مہینے لازمی ہو گئے نیں صاف کیتی نوں۔ شکر الحمدللہ، الحمدللہ جی، گھر دی صفائی وغیرہ جیہڑی نا میں کر لئی ہے۔ تے صفائی جیہڑی ہے نا چنگی طرح گھٹ گھٹ کے دو واری جھاڑو پھیریا، فیر تن تن واری پوچی ماری ہے، کیونکہ صبح عید ہے نا، اس کر کے فیر چنگی طرح رگڑ رگڑ کے صفائیاں جیہڑیاں ہو رہیاں وا۔ تے تن تن واری میں صفائی کیتی، یعنی کہ پہلے کپڑا سکا ماریا الماریاں تے، فیر گلا ماریا، فیر سکا ماریا، تن واری یعنی کہ کیتا تاکہ چکا چک ہو جائے۔ تے ماشاءاللہ جی ساڈی فریج وی انج لشک پشک گئی۔ تے کنے دن ہو گئے آ کہ صفائی کردے آں، کردے آں، تے فیر اج جیہڑی نا ماشاءاللہ جی فریج وی صاف ہو گئی تے 2 گھنٹے لا کے فریج صاف کیتی۔ ایہہ جی بوتلاں پئیاں کولر پکھے دیاں ٹھنڈیاں ہون واسطے۔ تے ایہہ مہماناں واسطے نا انتظام کیتا، یعنی کہ گرمی ہیگی نا تے فیر عید وی ہے، تے ایہہ گیا مہمان، فیر بندہ جوس بنا کے۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، فریج جیہڑی ہے نا اینی چمک گئی تے خوبصورت ہو گئی ہے۔ تے نیچے والے خانے وی نا شیشے وانگوں چمکن ڈیا وا، تے لائٹ وی چلن ڈئی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، گھر دے کم شم توں ویہلے ہو گئے آں تے ہن جی اسی اپنے بکرے نوں تیار کرن دی تیاری کراں گے۔ تے انشاءاللہ اج جی بکرے دی واری آئے گی تیار شیار ہون دی، تے انشاءاللہ ویہڑا لے کے آواں گے تے اوہنوں وی بڑا سوہنا سجاواں گے انشاءاللہ۔ تے ہن جی بازار جان دا نا پروگرام بناؤندے آں تے بکرے واسطے نا کانیاں شانیاں لے کے آنے آں، تے اوہ جیہڑے چھن چھن جیہڑے پائے ہوندے نا کڑے جیہے، اوہ لے کے آنے سوہنے جیہے۔ تے فیر لیا کے تے ایہنوں پواواں گے تے سوہنا سجاواں گے۔ تے ایہدا نام رکھیا ہویا جی پیارا، پیارے نوں سجا دینا، پیارا بن جائے گا۔ جی بیبی، کھیلو اس کے ساتھ۔ او بیبی کیوں؟ ماشاءاللہ جی، جنت گل بکرے دی راکھی کر رہی ہے تے مقدس، میں نا کہ پہلے جا کے میں لے آواں دوسرا چارہ چورا بکرے واسطے، پٹھے لے کے آواں۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ جاواں گا بازار بکرے واسطے تے ویہڑے واسطے سوہنے جیہے پھل، سہرے، گانیاں، گانا، ایداں دی کوئی چیزاں لے کے فیر سجاواں گے انشاءاللہ تعالیٰ۔ بکرا جدوں ویہڑا کل آپاں لیانا ہے نا، تے اوہنوں پھلاں نال استقبال اوہدا کرنا۔ اچھا۔ پھلاں نال، پھلاں دی پتیاں میں لے آواں گا۔ ٹھیک۔ صحیح ہے؟ ٹھیک۔ باہر دھو دتا سارا۔ چارہ لے آواں فیر میں جا کے۔ چارہ میں لے آواں جا کے۔ ٹھیک ہووے، چارہ لے آ تے اس توں بعد فیر کوئی کھان پین دا سامان لینے والا تے اوہ وی لیا کے دے دیو۔ فیر صبح نوں دکاناں بند ہونیاں، فیر ملنی نہیں۔ آٹا میں لینا، چارے دے نال ہی آٹا لے آواں گا، ٹھیک ہو گیا؟ ہاں جی، آٹا۔ چکی چل رہی پتھر دی؟ اک گل ہے جی، اس چکی دا اک تاں شور نہیں ہے، دوسرا ایہدا آٹا بڑا مزیدار ہے۔ بس گنھنا اوکھا ہوندا تھوڑا، تے 20 کو منٹ ایہنوں رکھنا پیندا گنھ کے۔ بہت مزیدار روٹی بندی جی ایہدی، اور نرم رہندی۔ آٹا جیہڑا نا مقدس، اوہ میں پتھر دی چکی دا تازہ تازہ لے کے آیا، بڑا گرم سی، یقین کر جا۔ اچھا۔ ایہہ ڈردی ہے، ڈرنا ایہنے، ڈرنا ایہنے۔ ہتھ لگاؤ۔ او جنت، واش روم کر دیا بکرے نے۔ بیبی نہیں، بکرا۔ نہیں، بکرے، ایہنوں مقدس تھلے، جنت نوں تھلے بٹھا کے نال لا بکرے دے۔ دیکھیں، اوئے۔ دیکھیے کردی کی۔ او ہن مینگنا کرنی، مینگنا شروع کر دیا۔ ہن بکرا تہاڈے توں ڈردا پیا، تسی بکرے توں ڈردیاں پئیاں ہو۔ او ماردا نہیں ہیگا، پیار کردا۔ یار توں لاگے تاں ہو کے بکرے دے۔ یقین کر جا، نہیں مقدس ماردا۔ میں بکرے نال کداں پھردا؟ آ ڈر گئی، ڈر گئی۔ چلو میں چلیا مقدس نا، گانیاں گونیاں ویہڑے واسطے وی تے ایہدے واسطے وی لے آواں پھل شل، ہیں۔ نال گلاب دے پھل لے لواں گے، اج لے لواں گے، کل تاں بازار ہی بند ہونا۔ پھل نال، ہاں، پھلاں نال استقبال کرنا، دیکھاں گے انشاءاللہ تعالیٰ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ جی حاجی شیر دی برات ہے۔ ایہہ کیہڑے دربار دی برات ہے؟ حاجی شیر۔ حاجی شیر۔ دربار ہے جناب اپنے چیچہ وطنی دے اگے۔ لو جی، اٹھ دیکھو، گلاں چوں گل، اٹھ کنے خوبصورت سجائے ہوئے ماشاءاللہ، ہیں۔ ارے لنگر اکٹھا کر رہے ہیں۔ اچھا، لنگر اکٹھا کر رہے قربانی دے؟ نہیں، نہیں، حاجی شیر دے لنگر اکٹھا کردے نیں۔ اچھا، اچھا۔ اچھا، کھا آپ ہی جاندے نیں جی۔ چلو یار، انہاں دا وی حق بندا، محنت وی تاں اوہی کردے نیں نا۔ بابا حاجی شیر جیہڑا نا بڑی وڈی ہستی ہے۔ ہاں۔ بابا حاجی شیر بڑی وڈی ہستی، اوہنوں تاں ویسے ہی اوتھے آمدن بڑی ہے زمینداراں دی۔ اوہ زمیندار دربار۔ ایہناں وی تاں وچاریاں کھانا ہی ہے۔ بازار دے وچ رش ہی بڑا ہے۔ ہیں؟ کہندے سی عید ٹھنڈی ہونی ہے۔ لو جی، الحمدللہ، ایہہ دوست ہن جی، ایہناں نوں بہتا پتہ، میں اس واسطے اسی اکٹھے آئے آں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کنے پیارے پیارے پھل ہن جی، ویہڑے واسطے تے بکرے واسطے ایتھوں ہی لواں گے۔ ایہہ تاں آپاں لینا ہیگا بکرے واسطے، ویہڑے واسطے کیہڑے؟ ویہڑے واسطے۔ ہاں، ویہڑے واسطے ایہہ نیں۔ ویہڑے واسطے وڈے۔ ہاں، ایہہ اک اک ہی پوے گا۔ تسی کنے کنے پاندے سی؟ دو دو، تن تن؟ ہاں، نہیں، اگلے صرف۔ اگلے پیر۔ اچھا، اگلے پیر ہے۔ ہاں، ایہہ ویکھو نا، میں انجان کلا ہوندا تاں جی میں تاں اک اک لے کے چلا جانا سی۔ سوری، چار چار لے کے چلا جانا سی۔ نہیں، نہیں، اگلے پیراں چ۔ صرف اگلے پیراں چ۔ بکرے دے چارے۔ اچھا، اچھا۔ ایہہ آ بکرے تے ویہڑے دے ہو گئے۔ ہاں جی۔ چھنکار۔ ایہہ بھائی جان اپنے بکرے واسطے کرنی۔ بکرے واسطے کیہڑی لینی؟ بکرے واسطے سوہنی جیہی کتے یار۔ شوقاں نال ایہہ کم ہوندے اے۔ اچھا، تے ویہڑے واسطے کیہڑے نیں؟ ایہہ آ کیہدے واسطے؟ آ لئیاں چار چھوٹیاں تے دو بڑیاں۔ نہیں، ایہہ گلے وچ اگر پاواں گے تے لمبی بڑی ہے، تھلے پونجھے لگے گی۔ اچھا، ایہہ گول، اچھا، گول گل چ جس طرح گانی پیندی ہے ایداں۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح، صحیح، صحیح۔ بھائی جان، ایداں ہی پینی جداں تسی دس رہے ہو۔ آ دے دیو۔ آ دیکھو، ماشاءاللہ جی، کنا پیارا۔ ایہہ گانیاں جیہڑیاں نا، پنک، بلو تے ریڈ۔ ایہہ بکرے واسطے ہو۔ ایہہ سارا اک ہی ہے؟ نہیں، نہیں۔ ایہہ اک لڑی بھائی جان۔ اچھا، اک لڑی۔ فیر ایہہ اک دا تاں فائدہ کوئی نہیں۔ اوہ نہیں۔ اچھا۔ اس طرح آنی ہے نا ایہہ۔ ہاں جی، ہاں جی، بس ٹھیک ہو گیا۔ ایہہ وی خوبصورت ہے۔ ایہہ ویکھو نا بھائی جان۔ ہاں جی، ہاں جی۔ اس طرح گلے۔ اپنے گلے چ پاؤ کھاں بھلا۔ ایتھے چیزاں پئیاں گھٹ۔ ہن چلدے آں بازار سر، اوتھوں بازار جا کے دیکھدے آں۔ ایتھے لے کے سڑک تے اگے ویہڑیاں دے سامان بکریاں دے اوہ لے کے پھردے ہوندے، اوتھے جا کے دیکھنے آں، انشاءاللہ تعالیٰ آپاں نوں اوتھوں مزید اچھی چیز مل جائے گی، کیونکہ ایہہ کم ہوندے شوق دے، ہیں، جنہاں نے دتا اوہ وی خوش ہون تے آپاں جدوں کرنی اوہناں دے قربانی تے آپاں وی خوش ہوئیے۔ آ دکھاؤ، ایہنوں کی کہندے آ؟ نتھ کلیارا، تے جیہڑا سوہنا لگے نا ویہڑے نوں۔ ایہہ پھلاں والا، ایہہ لا کے دیو۔ ایہہ اک ہے یا تن چار نیں؟ میں کہیا بھئی اینے دسے۔ بھائی جان، اک پیس ایہہ ہوندا۔ ہاں، ایہہ ہوندا، بہت پیارا لگے گا، ہیں۔ ماشاءاللہ۔ آ چٹا دھاگا کیوں وچ؟ اچھا، ایہہ ویسے ہی ہیگا۔ سیفٹی واسطے، نس نہ جاوے۔ نہیں، آ لئیے چٹا دھاگا سوہنا، ایہدے وچ وی چٹا، ساریاں چ ہی چٹا۔ ٹانکا لایا ہویا۔ اچھا، ٹانکا لایا، بس ٹھیک ہے، اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ آ پھلاں نوں ٹانکے لائے ہوئے۔ اوکے۔ چلو جی، ماشاءاللہ جی، ایہہ کجھ چیزاں لے لئیاں۔ ہن چلدے آں جی اگے بازار دے وچ، اوتھے ہور لوک سامان لے کے بکریاں دا تے ویہڑیاں دا پھردے، اوتھوں جا کے لئی۔ چلو جی۔ ہاں جی بھائی جان، ایہہ کنے دا ہے؟ 1.5 لکھ آ۔ ایہہ کنے دا بکرا؟ ڈیڑھ منگنے۔ 1.5 لکھ۔ اچھا، دینا کنے دا؟ نہیں، جیہڑا لینا، لینا دس۔ ہاں۔ دیکھو جی، فائنل کی ہوندا، لین والا آہندا جی مینوں ہی گاڈی تے دین والا تاں زیادہ۔ آڈل ہے۔ آڈل ہے۔ اچھا، کنے دا؟ فیر وی تھوڑا دسو آئیڈیا، فائنل دسو۔ کوئی نہیں جی، تسی آپ ہی کرو۔ سر، تسی، میں تاں کہواں گا 70,000، ہن تہاڈی چیز ہے۔ 60 آکھو۔ تہاڈی چیز ہے، میں اوہی کہہ رہیا، تسی جیہڑی دینی اوہ دسو، لینے۔ اوہ تاں پکے تسی ریٹ لاؤ تاں جی، تاں ہی پتہ لگدا۔ سانوں نہیں پتہ، اسی کیہڑے کاریگر بندے آں۔ ہور نہیں پتہ، 1.5 لکھ دیو تے لے جاؤ۔ چل یار، چلیے۔ آ جی بازار دے وچ ایہدے کول وی اوہی چیزاں نیں۔ میں کی لگیا تے۔ اوہ اک پرلی سائیڈ تے کھڑا ہے، اوہ دیکھ، اوہ اک پرلی سائیڈ تے کھڑا۔ آ اک کھڑا آ۔ یار، ایہہ چیزاں تاں اسی لے لئیاں، ایہدے نالوں کوئی ہٹ کے چیزاں لینیاں ہوون، جداں دیکھن اسی لے لئیاں۔ کوئی اس توں ہٹ کے فینسی لینی ہوندی ہووے تے کتھوں لینیاں چنگیاں فینسی؟ منڈی چل جاؤ۔ منڈی چ تاں اسی آئے آں۔ اوہ کہندا ایہہ کچھ ہے۔ تن چ، ایہہ نہیں، اک لسن نکا نکا ہی، وڈا وڈا دے اللہ دے بندیا۔ وڈے وڈے دو ڈلے چک دے یار۔ ایہہ چھلدیاں ای سال لگ جاندا فیر بندہ۔ کھیرے کی ریٹ ہے؟ 80 روپے کلو سر۔ کلو کھیرے وی کر لو۔ تے پین؟ کھیرے کوئی نہیں لینے ہن۔ کلو میں صحیح صحیح۔ کھیرے کر دے، لہسن کر دے تے بس مرچاں مرچاں کر دے۔ شوق تاں بڑا سی یار کہ ایہہ چیزاں لئیے، پر غلطی ہو گئی۔ اوہ کہندے نیں کہ تہانوں ایہہ پہلے چیزاں لینیاں چاہیدیاں سی۔ اس واری تاں غلطی ہو گئی، انشاءاللہ اگلی واری صحیح۔ اگلی واری آپاں پہلے لے کے رکھ ہاں، پہلے لے کے رکھ لو۔ ہور مرچاں دے دتیاں۔ ایہہ کنی پائیا ہو گئی؟ 200 گرام؟ 25 گرام۔